پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بدنام زمانہ بھارتی ایجنسی NIA دے ذریعے راج باغ سری نگر وچ واقع کل جماعتی یورت کانفرنس دے صدر دفتر دے اتنے قبضہ کرنا مودی حکومت کی ڈٹائی تھی بھرپور دہشت گردی دی ایک اور کاروائی ہے۔ سری نگر وچ کل جماعتی یورت کانفرنس دے صدر دفتر دے اتنے بدنام زمانہ NIA دے ذریعے قبضہ کروانا کشمیری عوام دی عظیم اور لکھاں قربانیاں دے مزین جدوجہد آزادی کو دبانے دے واسطے مودی حکومت کی مایوسی کو ظاہر کر دی ہے۔ مودی اور اس کے حواریوں کو یہ گل کسی بھی صورت بھولنی نہیں چاہیے کہ کل جماعتی یورت کانفرنس کشمیری عوام دی امیداں دی ترجمان ہے۔ مودی حکومت سری نگر وچ کل جماعتی یورت کانفرنس دے صدر دفتر دے اتنے قبضہ کر کے کشمیری عوام دے دل کسی بھی صورت جیت نہیں سکتی، بلکہ ایسی ناپاک کاروائیاں تے کشمیر دے رہنے والوں دے دلاں وچ بھارت اور مودی دے خلاف نفرت وچ دن بدن واضح ہوندا جا رہا ہے۔ مودی حکومت سن اقوام متحدہ دی قرارداداں دے مطابق تنازع کشمیر دے پرامن حل دے واسطے تحریک آزادی کشمیر دی قیادت کرنے دے تے ہی کل جماعتی یورت کانفرنس دے صدر دفتر دے تے قبضہ کیتا ہے۔ کل جماعتی یورت کانفرنس دا آخنا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ لوکاں دے گھراں، عمارتاں اور دوئی املاک دے تے قبضہ کرنے تھی کشمیری عوام کو نہ تو تحریک آزادی کشمیر دے دور رکھا جا سکتا ہے اور نہ ہی جذبہ آزادی کو دبایا جا سکتا ہے۔ راج باغ سری نگر وچ کل جماعتی یورت کانفرنس دے صدر دفتر کو سیل کرنا وسطائی بھارتی حکومت تے کشمیری عوام کو اور زیادہ بے اختیار کرنے دے منصوبیاں وچوں ہے۔ بھارت کشمیری عوام دی حق خود ارادیت تے حصول دے واسطے جدوجہد کو کمزور کرنے دے واسطے ہر ڈراونا حربہ استعمال کر رہا ہے، مگر اس کو یہ گل یاد رکھنی چاہیے کہ اس دے حصے وچ ذلت اور رسوائی دے علاوہ اور کچھ نہ سی۔ کشمیری عوام مودی دے ناپاک عزائم کو ناکام بنانے دے واسطے ایک اور ہر وقت تیار رہنے کہ مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھارت تے اس طرح دے حرباں کو ناکام بنانا ہے۔ کشمیر دے رہنے والے پہلا بھی بھارتی حرباں کو ناکام بناندے رہے اور آئندہ بھی وہ کسی بھی ایسی سازش کو کامیاب کسی بھی صورت وچ نہ ہون دے سن جڑا کہ تحریک آزادی کشمیر کو کمزور کرنے دے واسطے رچایا جاندا ہے۔